مسیرا شعر کہ ایہہ دوستی ڈور پتنگ دی نہیں، جداں دل کیتا اوداں توڑ دتی۔ جداں روح رجیا مکھ موڑ لیا، جداں غرض بنی وت جوڑ دتی۔ ایہہ تاں منگدی اے سر ازمائشاں وچ، تاریخ مثال کروڑ دتی۔ کئی سجناں مگر مری گئے تے کئیاں بھیڑ دے وچ بانہہ چھوڑ دتی۔ بس رب الطاف چا بھرم بنایا اے، اسیں کدے کوئی غالب میر آئے۔ ساڈا وسدیاں نال وسیرا نہیں، اسی اجڑیاں دی جاگیر آئے۔ جیں ونڈیا اے فیض تے دسیا نہیں، اسی اوہ گمنام فقیر آئے۔ ہک توں ای نہیں منیا کے فرق اے، اسی سہ جے ملک دے پیر آئے۔ کہ اکھیں اپنیاں پتھر لگدیاں ہن، تیری اکھ مخمور نوں تکیاں۔ نشہ ہوندا اے تیریاں اکھیاں وچ، سجے ہوئے کوہ طور نوں تکیاں۔ جیویں ناطق حال شرابیاں دے، ڈھلدی شام انگور نوں تکیاں۔ انجے دل بے قابو ہو ویندا اے، دھمی نال حضور نوں تکیاں۔ شعر کہ میں جے تائیں جینا فکر نہ کر، توں وقت گزار مثالی۔ واہ جی واہ۔ میں جاناں سنگت دے گلشن دی، جانے مردیاں تیک رکھوالی۔ کیا بات۔ تیری ہر پریشانی انشاءاللہ انج وتسیا درد سنبھالی۔ کیا بات۔ پھنڈ پھنڈ کے ملک نوں آپ دسیسو، اجے جیندے ہن لوگ حلالی۔ چلو جی۔ سارے بھراواں واسطے اک نظم کہ میں اپنے بچپن دی ابتدا وچ کسے توں لفظ شراب سنیا۔ بڑی خراب اے چیز لوگو، میں مولوی دا خطاب سنیا۔ شراب ورگی سوغات کائی نی، میں ہک شرابی دا قول سنیا۔ شراب خانے دا مستی بھریا عجیب طرح ماحول سنیا۔ اکھیں نوٹاں تاں ذہن بھٹکے، اکھیں کھولاں تاں شوق ابھرے، کدی تاں میں وی شراب ویکھاں۔ شباب چڑھیا، شراب ڈٹھا، شراب پیون تے تل گیوسے۔ شرابی ہاسے شراب پی کے، شرابی اکھیں تے ڈل گیوسے۔